ہمارے دادا پیر و مرشد بابا سرکار یوسف علی نگینہ رحمہ نے حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی شان میں کلام لکھا ہے. آپ فرماتے ہیں دھرتی نہ ہوندی نہ آسمان ہوندا جے پیدا نہ عرشاں دا مہمان ہوندا نہ شمس و قمر کہہ کے شانہ ستارے نہ جنت دا سامان ہوندا. اے جلوے اے منظر اے رنگین نظارے محمد دے ہونے تھی ہوئے نے سارے جے پیدا نہ ہوندے محمد پیارے نہ ظاہر کدی آپ رحمان ہوندا. پنگورے چ جل سونا انگلی ہلاوے تے چن او دی انگلی تے نچ نچ وکھاوے تے پارے دے وانگو پیا دور لاوے جدھر کملی والے دا فرمان ہوندا. جن نور اپنے تو رب نے بنایا من اللہ نور دا پاک آج آیا کدی رب نہ کہندا سراجم منیرا جے ساڈے دیا سونا انسان ہوندا. او ہر شے دا جوہر تے اصل دو عالم او آدم بھی ہے پر ہے آدم تو اقدم جے سورج نہ ہوندا نہ ہوندیاں شواواں بنا بیج کینے گلستان ہوندا. ٹھکانہ نہ کر جلیا محدود اسدا ہے ہر ذرے وچ نور موجود اسدا ہے پتے دی رگ رگ چ جوہر دا جلوہ تو کیوں ایویں جاندا اے حیران ہوندا. خدا کیتا مختار کل مصطفیٰ نو غلام دا کر دیتا ارض و سما نو جو حاکم نہ منے حبیب خدا نو کدی دا کامل نہیں ایمان ہوندا. کرن دے نہ ہوندا میرے مصطفیٰ دا نہ لگدا پتا ابتدا انتہا دا نہ یوسف نگینہ لٹاوندا نگینے نہ مضمون ہوندا نہ عنوان ہوندا.